وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله. وَيَهُودَانُ عزير علیہ السلام دا اللہ زویر وَإِنَّ نصارى مسیح علیہ السلام دا اللہ زویر. ذَلِكَ قَوْلُهُمْ بِأَفْوَاهِهِمْ دادری وَنَاغَانِوِي تَخْلُودَرِيمْ يُضَاهِئُونَ قَوْلَ الَّذِينَ كَفَرُوا مِنْ قَبْلِهِمْ مشابہت کی دی بڑے کی دوینا دمختنو کافر سلام. قاتلهم اللہ انا یوفکون تبادی کی دی لرا اللہ تعالی سرنگی دی اور دلے کی رحقنا. اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ والمسیح ابن مریم. گنلی دی مولیان مختل و پیران مختل اختیار مند حکم دا اللہ نسوام. دارنگ مسیح زید مریم لرام. وما امروا الا ليعبدوا الها واحدا حکم نلے شہدی تا مگر دے چی بندگی دے خاص کی دیو اللہ. لا الہ الا ہو زگنشت اختار دا بندگے سوا دا اللہ نا. سبحانہ عما یشرکون پاک دا اللہ دائنا شریع غسرہ برخوالا گنین. یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم ویابى اللہ الا یتم نورہ ولو کرہ الکافرون. کوشش کی دی چمڑ کی دی نور دا اللہ تعالیٰ پخلو انغواڑی اللہ تعالیٰ مگر دا خبر آئے سی پورا کی اخبر رنا لرا گر سی پلے گڑی کافران. والذی ارسل رسوله بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. خاص اللہ ذات پیرا لے گلے رسول اقبل پر ہدایت و بحق دین دیر پارا چی غالب کیا غلرا پٹول دیننو اگر سی بدے گنی مشرکان. یا ایوہ الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لیاکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ. ایمان والو یقیناً دیر دا مولانو دا پیرانو نام آمخاخری مالون دا خلقو پنا رواد طریقو امنکی خلقو دا اللہ دلارنا. والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبیل اللہ. ادا کسان دی جمعکی سروس انہیں خرچ کئی دا اللہ بلار کے. وبشرہم بعذاب علیم نزیر ورکاتی لا پازاب درناک. یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم. پاورس گرم ولی بشی تغاسرس پن پورد جہنم کے داغلی کی بپائے سرا دری تندی او دری اڑخنا او دری شاگانے. ھذا ما کنستم لانفسکم ویلی کی بداغ شیر چتاسو جمکڑو فلزانون لرام. فذوقوا ما کنتم تکنزون نو سکے ہائے چتاسو را جمکاؤ. ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ. یقیناً شمار دمیشتو دا اللہ پر 12 میشتری دا اللہ پر حکم کے.
یوم خلق السماوات والارض منها اربعۃ حرم داغ روز ناش پیدا کی اللہ آسمان و عظمکام تدی دولسنا سلور میشتی دے عزت دین ذالک الدین القیم دا دین دا اللہ دے ایک لگ پوخ فلا تظلموا فیہن انفسکم ظلم مکہ پر میاشتو کے بخل زانو وقاتلوا المشرکین کافتا کما یقاتلونکم کافا اور جنگ کرے دا مشرکان سرا ٹول سرام لگا سنگ چاہی جنگ کی تاسو دا ٹول سرام وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ اپوش یقیناً اللہ دے خاص مرگرے دا متقیانو انما النسیء زیادت فی الکفر یقیناً روست کول دمیشت دا حرمت دا زیاد والدے پا کفر کے یضل به الذین کفروا یحلونہ عاما ویحرمونہ عاما گمراہی جاتی کی بسبب درید کافرانو حلالی دی دایو میش یو کالو حرام گنی بلکال لیواتئوا عدت ما حرم اللہ فیحلوا ما حرم اللہ دید پار آئیچی دی برابریو کی صرف دشمار داغے چا اللہ علیہ عزت ورگڑیم حلال کی پدے سردیہا چا اللہ علیہ عزت ورگڑیم زین لهم سوء اعمالهم واللہ لا یهدی القوم الکافرین دولی شیدیتا بد عملون دریم اللہ تعالی ہدایت نور کی دا سے قوم